وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ سامعین محترم، سورہ بنی اسرائیل دیاں دو آیتاں تساں احباب دے گوشت تلاوت کیتیاں۔ اج دے اس خطبہ جمعہ دے اندر انہاں آیات دا ترجمہ، معنی مفہوم، انہاں دی تفسیر اور انہاں آیات دے تحت کچھ معروضات تساں احباب دی خدمت دے اندر پیش کرنا چاہنا۔ سب تو پہلے آیات دے لفظی ترجمے تے غور فرماؤ۔ اللہ فرماندے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ کہ اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، تواڈے رب نے اے فیصلہ کر دیتا ہے، اے حکم اپنے بندیاں دے نام جاری کر دیتا ہے، اللہ تعبدوا الا ایاہ کہ عبادت صرف اور صرف اسے ارحم الراحمین، اسے رب العالمین دی ہی کیتی جائے۔ عبادت دیاں جنیاں بھی قسماں نے اور صرف اللہ دی ذات نو ہی لائق نے۔ التحیات للہ والصلوات والطیبات، مالی عبادتاں ہون، بدنی عبادتاں ہون، قولی عبادتاں ہون، ساریاں دیاں ساریاں عبادتاں صرف اللہ دی ذات نو ہی لائق نے۔ فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، میری عبادت دے نال نال حقوق اللہ دے اندر میرے حق ادا کرن دے نال نال حقوق العباد دے اندر تواڈے تے سب تو بڑا حق تواڈے ماں باپ دا، اپنے ماں باپ دے نال نیکی کرنی ہے، اپنے ماں باپ دے نال حسن سلوک کرنا ہے، اپنے ماں باپ دے نال محبت کرنی ہے، اپنے ماں باپ دے نال صلہ رحمی کرنی ہے، اپنے ماں باپ دے سامنے اپنیاں نظراں نو جھکا کے رکھنا ہے، اپنے ماں باپ دے نال سب تو زیادہ نیکی کرنی ہے۔ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا، ماں باپ جس عمر دے حصے اندر بھی ہون، انہاں دا ادب، انہاں دا احترام، انہاں دی خدمت، انہاں دے نال نیکی کرنی۔ فرمایا اگر ماں باپ بڑھاپے نو پہنچ جان، ماں پہنچ جائے یا باپ پہنچ جائے یا دونوں بڑھاپے دی عمر نو پہنچ جان تے خدمت تے ہر عمر اندر ہی کرنی ہے، لیکن اگر بڑھاپے نو پہنچ جان تے مزید انہاں دی خدمت کرنی ہے، مزید انہاں دے نال نیکی کرنی ہے۔ اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف، ماں باپ دا ادب احترام اینا کرنا ہے کہ ماں باپ نو اف تک بھی نہیں کہنا۔ اف عربی زبان اندر جدو انسان نو ہلکی تو ہلکی تکلیف پہنچ دی ہے نا، تو عرب ہلکی تکلیف دے جو جملہ بولیا کر دے انہوں عربی اندر اف کیا جاندہ ہے، کہ جویں ساڑھے معاشرے اندر پنجابی اردو اندر تکلیف آئے تے تکلیف نال ساڑھے درد دی آواز آہ نکل جاندی ہے۔ فرمایا اف تک بھی اپنے ماں باپ نو نہیں کہنا، اینی بھی تکلیف اپنے ماں باپ نو نہیں دینی کہ انہاں دی زبان تو اینی کوئی جملہ تکلیف دا نکلے آہ اف، اینا بھی خیال کرنا ہے۔ فلا تقل لہما اف ولا تنہرہما،
فرمایا جتھے اف تک نہیں کہنا تے ماں باپ نو چڑکنا بھی نہیں، ماں باپ نو ڈانٹنا بھی نہیں، ماں باپ دی آواز تو اچھی آواز بھی نہیں کرنی۔ فلا تنہرہما، اپنی آواز بھی پست رکھنی ہے، اپنیاں نگاہاں بھی نیویاں رکھنیاں نے۔ وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، تے جدوں ماں باپ نال ہم کلام ہونا ہے، ماں باپ نو کوئی بات کہنی ہے، بڑی عزت والی بات، بڑے وقار والی بات، پورے ماں باپ دا ادب رکھ کے اور انہاں دا وقار نو ملحوظ خاطر رکھ کے، الفاظ بھی جچے تلے، عزت والے، انداز بھی عزت والا۔ وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، تواڈے ایک ایک حرف تو، ایک ایک لفظ تو، ایک ایک ادا تو، ایک ایک انداز تو، ایک ایک لہجے تو تواڈے ماں باپ دا وقار اپنی جگہ قائم رہنا چاہیے۔ وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا وَاحْفِظْ لَهُمَا، اور بچھا دینے نے انہاں واسطے جناح الذل من الرحمہ، نرمی دے رحمت دے بازو، اپنا دامن پھیلا دینا ہے، اپنے بازو پھیلا دینے نے، اپنا مال نے چھاور کر دینا ہے، ہر چیز انہاں تے قربان کر دینی ہے۔ وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ، ادا پنجابی اندر سادہ معنی اے وے ماں باپ جان بھی منگن تے جان بھی دے دینی۔ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا، جتھے اے ظاہری ادب اینا کرنا ہے، اے ظاہری احترام اینا کرنا ہے، جتھے اے ظاہری محبت اینی کرنی ہے، دلوں بھی دعاواں کرنیاں نے، اپنے مالک دا ترلا بھی کرنا ہے۔ رب ارحمہما، اللہ میرے مڈے ماں باپ تے رحم کر دے، میرے بڈھے ماں باپ تے نال نرمی والا معاملہ کر دے، میرے بڈھے ماں باپ دے نال معافی اور درگزری والا معاملہ کر دے۔ کما ربیانی صغیرا، جویں میرے بچپن اندر انہاں مینوں پالن دے اعتبار نال میرے تے بڑی شفقت کیتی، میرے تے بڑا رحم کیتا، میرے تے بڑی نرمی کیتی، میں بڑا بڑا ستایا بچپن اندر، بڑی بڑی تکلیف دیتی، مینوں تے آندا ہی کچھ نہیں سی، روندا ہی رہنا سا۔ ماں باپ نے ایڑی چوٹی دا زور لا کے میری ہر غلطی نو نظر انداز کیتا ہے۔ اللہ اج میں جوان ہو گیا، اج میں بولن دے قابل ہو گیا، تے میرے پہلے جملے اے نے، میری پہلی دعا اے وے، اللہ میرے ماں باپ تے تو ہی درگزری فرما، تو ہی انہاں تے احسان فرما، تو ہی انہاں دے نال نرمی فرما۔ تو اللہ خالق و مالک نے انہاں آیتاں دے اندر دو مسئلے سانو حکم دیتے نے، سانو بیان فرمائے نے۔ ایک اپنی عبادت دا کہ جدوں بھی سر جھکانا ہے، قیام ہوئے، رکوع ہوئے، سجدہ ہوئے، نظر و نیاز ہوئے، دعا ہوئے، مناجات ہوئے، جو بھی عبادت دی قسم ہے وہ صرف اور صرف میری ذات واسطے وے، میری ذات دی ہی عبادت کرنی ہے، سارا کچھ میرے نال ہی خاص کرنا ہے۔ اور دوسرا مسئلہ اے وے کہ اپنے ماں باپ دا بھی احترام کرنا ہے، اپنے ماں باپ دا بھی ادب کرنا ہے۔ انہاں دوواں مسئلیاں نو اللہ خالق و مالک نے ایک آیت اندر جوڑ کے اس وجہ تو بیان کیتا ہے، رب دسنا چاہندے نے جے میری عبادت کرنا ہے، مینوں رب ماننا ہے، مینوں خالق ماننا ہے، مینوں مالک ماننا ہے، دن رات میرے اگے آہو زاریاں کرنا ہے، گریہ زاریاں کرنا ہے، تے اپنے ماں باپ دا ادب بھی کریں، اپنے ماں باپ دا احترام بھی کریں، اپنے ماں باپ دے نال حسن سلوک بھی کریں۔ کیوں؟ اگر تو اپنے ماں باپ دے نال حسن سلوک نہ کیتا، میں رب نہ تیرا فرض قبول کراں گا نہ تیرا نفل قبول کراں گا، تیری عبادت بھی قبول نہیں۔ اگر تو ماں باپ دی خدمت اندر کوئی غفلت دا شکار ہے، تیری عبادت بھی قبول نہیں۔ اگر ماں باپ دے حوالے دے نال تیرے اندر کوئی سستی اور لاپرواہی دا عنصر پایا جاندا ہے، اگر اپنیاں عبادتاں قبول کروانا چاہنا ہے، ایمان دی لذت حاصل کرنا چاہنا ہے، پھر عبادت دے نال نال اپنے ماں باپ دے حوالے نال پوری احتیاط نہ زندگی گزارنی ہے، پوری محبت کرنی ہے، پورے انہاں دے حق اور حقوق ادا کرنے نے۔ یہ ایسا اہم مسئلہ ہے کہ ہر نبی دی شریعت اندر میں اس مسئلے نو لاگو کر دیتا ہے اور لازم کر دیتا ہے۔
امت دے ہر امت دے کچھ نہ کچھ اپنے امتیازی مسائل ہوندے نے، لیکن کچھ مسائل اتنے اہم نے کہ جناب آدم علیہ السلام تو لے کے اللہ نے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تک جتنے نبی اور جتنے رسول جتنے پیغمبر آئے نے، اللہ نے ہر امت تے جویں اپنی توحید دا مسئلہ بیان کیتا ہے، ایویں ماں باپ دی خدمت اور ماں باپ دے نال حسن سلوک کرن دا حکم بھی ہر شریعت اندر موجود ہے۔ یہ مشترکہ حکم ہے، اور قرآن مجید نے بھی جتھے بھی والدین نہ حسن سلوک کیتا ہے، اللہ نے اپنی عبادت دے نال ماں باپ دا ذکر اکثر مقامات تے کیتا ہے۔ ذرا قرآن دے چند مقامات تے ذرا نظر دوڑانا تو سمجھ آ جائے گی، یہ بات واضح ہو جائے گی کہ ماں باپ دے حق حقوق ادا کرنا، ماں باپ دی عظمت، ماں باپ دی شان، ماں باپ دا مقام اللہ نے کس حد تک بیان کر دیتا ہے۔ قرآن فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ ثُمَّ تَوَلَّيْتُمْ إِلَّا قَلِيلًا مِّنكُمْ وَأَنْتُمْ مُعْرِضُونَ۔ فرمایا او ویلا یاد کرو جدوں اساں بنی اسرائیل دے کولوں اس بات دا پکا وعدہ لیا ہے، اے بنی اسرائیل قوم، لا تعبدون الا اللہ، اللہ تو علاوہ کسے دی عبادت نہ کرے آجے، اللہ تو علاوہ کسے نو سجدہ نہ کرے آجے، اللہ تو علاوہ کسے دی نظر و نیاز نہ دے آجے، اللہ تو علاوہ کسے دے نال اس طرح دا معاملہ نہ کرے آجے۔ اللہ نے اپنا حق بھی بیان کیتا ہے، اپنے حق تو بعد سب تو پہلا ماں باپ دا حق بیان کیتا ہے۔ اللہ نے جتنے بھی نبی اور رسول دنیا اندر مبعوث کیتے نے، شاناں بڑیاں عطا کیتیاں نے، مقام بڑے عطا کیتے نے، پر رب فرماندے نے اے میرے نبیو تواڈی شان بڑی ہے، تواڈا مقام بڑا ہے، پر تساں وی اپنے ماں باپ دے نال اچھا سلوک کرنا ہے، تساں وی اپنے ماں باپ دا احترام تے ادب کرنا ہے۔ جنہ دے احترام دا حکم رب اپنے نبیاں نو دے رہا ہے، کیسی شان اللہ نے ماں باپ نو دے دیتی ہے۔ جناب ابراہیم علیہ السلام دا ذکر قرآن اندروں پڑھ لو، باپ دے نال کنا ادب نال پیش آئے، کنے احترام دے نال پیش آئے، یا آباتی یا آباتی یا آباتی، پیارے ابا جان پیارے ابا جان پیارے ابا جان، اینا ادب اینا احترام کیتا ہے، اینی محبت کیتی ہے، تے باپ دا انداز کی ہے، فرمایا لَإِلَّمْ تَنْتَهِ لَأَرْجُمَنَّكَ وَاهْجُرْنِي مَلِيًّا۔ اے میرے ابراہیم اگر تسی اے توحید دا واز کرم تو بعد نہ آئے تے میں تے پتھر مار مار کے رجم کر دیاں گا یا توانوں گھروں بے کر دیاں گا۔ باپ دے سخت لہجے دے باوجود جناب ابراہیم نے کوئی بے ادبی نہیں کی تھی، کوئی انہ دے احترام اندر فرق نہیں پایا، بلکہ فرمایا سلام علیک ابو جی، میں تے تواڈی عظمت نو سلام ہی کرنا، ابو جی میرے والوں توانوں کوئی دکھ تے تکلیف نہیں آئے گی، میں تواڈے احترام اندر کوئی فرق نہیں پاواں گا، میں تواڈے ادب اندر کسے قسم دی غفلت دا شکار نہیں ہوواں گا۔ توحید دی دعوت دے رہے ہاں پر توانوں بڑے ادب تے وقار دے نال کنا ادب کر کے وخایا جناب ابراہیم نے اپنے باپ دا، حالاں باپ مشرک بھی ہے، اللہ دا نافرمان بھی ہے، اللہ دی توحید دا انکار
پیار کرن والا بھی ہے اور بیٹے دے نال سخت لہجے دے نال گفتگو کردا بھی ہے۔ پھر بھی جناب ابراہیم نے باپ دا ادب کر کے وکھایا ہے۔ اللہ نے ماں باپ نو ایسیاں شاناں تے ایسے مقام عطا کر دیتا ہے۔ قرآن دا دوسرا مقام اللہ نے جناب زکریا علیہ السلام دا تذکرہ فرمایا ہے تے جناب زکریا علیہ السلام اپنے رب کولوں دعاواں کر رہے نے، اللہ مینوں نیک صالح اولاد عطا کر دے، نیک صالح بیٹا عطا کر دے۔ جدوں دعاواں کیتیاں نا رب کو تے رب نے بیٹے دی خوشخبری سنا دیتی تے رب نے کی فرمایا؟ جدوں بیٹا جوان ہو گیا نا تے رب نے اپنے نبی جناب زکریا علیہ السلام نو عطا کرن والا بیٹا جناب یحییٰ علیہ السلام اے بھی اللہ دے نبی نے، لیکن اپنے باپ دے بارے رب دا قرآن کی کہہ رہے ہیں؟ فرمایا یا یحییٰ خذ الکتاب بقوۃ وآتیناہ الحکم صبیا وحنانا من لدنا وزکاة وکان تقیا وبرا بوالدیہ ولم یکن جبارا عصیا وسلام علیہ یوم ولد ویوم یموت ویوم یبعث حیا۔ اللہ فرماندے نے جناب یحییٰ علیہ السلام نو، اے میرے نبی یحییٰ خذ الکتاب بقوہ، میری اتاری ہوئی کتاب، میری اتاری ہوئی شریعت، میرا اتاریا ہویا دین مضبوطی دے نال پکڑ لو، اے دے تے مضبوطی دے نال عمل کرو۔ اور فرمایا وآتیناہ الحکم صبیا، جناب یحییٰ علیہ السلام نو اساں بچپن اندر ہی بڑی دنائی دیتی سی، بڑی سمجھداری دیتی سی، بڑا نرم دل عطا کیتا سی، بڑا پاکیزہ دل عطا کیتا سی، اور بڑے متقی سن، بڑے پرہیزگار سن۔ اللہ انہیاں شانہ کیوں دیتیاں، انہیں مقام کیوں دیتے، انہاں مرتبہ کیوں عطا کیتا؟ فرمایا وَبَرًّا بِوَالِدَيْهِ، میں انہیاں شانہ اس واسطے دیتیاں کہ میرے نبی جناب یحییٰ علیہ السلام اپنے ماپیاں دے نال بڑی نیکی کرن والے سن۔ وَبَرًّا بِوَالِدَيْهِ ہے نبی نے، پر اپنے ماپیاں نال اس نے سلوک کرن والے نے، اپنے ماپیاں دے نال ادب و احترام دے نال پیش آن والے نے، اپنے ماپیاں دے نال حسن سلوک اور احسان کرنے والے نے۔ ماپیاں نو کیسی عظمت اللہ نے عطا کیتی ہے، ماں باپ نو اللہ نے کیسی شان عطا کیتی ہے کہ انہاں ماں باپ دی شان اور عظمت دی وجہ تو اللہ نے جناب یحییٰ علیہ السلام نو سلام پیش کیتا ہے۔ ایتھے ہی بس نہیں، قرآن دا اگلا مقام اللہ فرماندے نے وَاذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ إِذِ انتَبَذَتْ مِنْ اہلہا مکانا شرقیا، جناب مریم علیہ السلام دا بھی ذکر کرو۔ اللہ نے ماں مریم نو بھی بڑیاں شاناں عطا کی دیاں نے، اللہ نے ماں مریم نو بھی بڑا مقام عطا کیتا ہے۔ اللہ نے جناب مریم علیہ السلام نو بغیر باپ تو بیٹا عطا کر دیتا ہے، تے جناب مریم علیہ السلام اولاد دے حوالے نال ذرا پریشان ہوندیاں نے۔ اللہ باپ تو بغیر بیٹا مل گیا ہے، اولاد دی وجہ تو ذرا دل اندر دکھ آیا ہے، اس بیٹے دی وجہ تو معاشرہ مینوں کنے تانے مارے گا، اس بیٹے دی وجہ تو معاشرہ مینوں کنا ستائے گا، اس بیٹے دی وجہ تو معاشرہ مینوں کنا پریشان کرے گا۔ پر رب فرماندے نے پریشان نہ ہو، دکھی نہ
نہ ہوو اولاد دی وجہ تو جدو تسی دکھی ہوو گے میں رب نے ماپیاں دا اینا شان بنایا ہے میں اپنا قانون فطرت نو توڑ کے اپنی قدرت دے کرشمے اور معجزے دے ظہور فرما دیواں گا۔ کیسی شان ہے ماں دی کہ جدو اولاد دے حوالے نال ماں پریشان ہوئے باپ پریشان ہوئے اللہ اپنا قانون فطرت ختم کر کے قدرت دا اظہار کر دیا کردے نے فرمایا پریشان نہ وہ بیٹے نو لے کے قوم اندر پہنچو تے جدو جناب مریم علیہ السلام قوم اندر آئیاں نے تے قوم نے اونا ہی ستایا اونا ہی دکھ دیتا ہے قوم آندی ہے یا اخت ہارون ما کان ابوک امرا سوء وما کانت امک بغیا فاشارت الی قالوا کیف نکلم من کان فی المہد صبیا قال انی عبد اللہ۔ قوم آندی ہے نہ تے تواڈے ابا جی اس طرح دے نہ تواڈی ماں جی اس طرح دیاں اے تسی کی کیتا ہے بغیر نکاح تو بغیر خاون تو بیٹا اٹھا لے آندا جے اے تساں کی کیتا ہے یا اخت ہارون ما کان ابوک امرا سوء وما کانت امک بغیا فاشارت الیہ جناب مریم نے اپنے بیٹے والے اشارہ کیتا ہے تواڈیاں انہاں گلاں دا میں جواب نہیں دینا تے جدوں ماں دکھی اولاد ولوں ہوئی ہے اللہ نے قوت گویائی عطا کر دیتی ہے چند دناں دے جناب عیسیٰ علیہ السلام نے تے ماں دی گود اندر اللہ نے قانون فطرت نو توڑ کے اپنی قدرت دا اظہار کر دیتا ہے تے جناب عیسیٰ فرماندے نے قال انی عبد اللہ اے میری قوم میری ماں دے بارے زبانہ بند کر لو میں رب دا بندہ جے آتانی الکتاب وجعلنی نبیا اللہ نے مینوں کتاب بھی عطا فرمانی ہے اللہ نے مستقبل دا نبی بھی بنا دینا ہے وجعلنی مبارکن اینما کنتو میں اپنی ماں دی گواہی بچپن اندر دے رہے ہیں درد ختم ہو گیا قدرت دا اظہار ہو گیا میں اپنی ماں دا اینا فرما بردار ہاں وجعلنی مبارکن اینما کنتو اللہ نے ماپیاں دی خدمت دی وجہ تو مینوں ہر جگہ تے بابرکت بنا دیتا ہے میرا ہر لمحہ ہی بابرکت ہے اللہ نے مینوں بڑا ہی مبارک بنایا ہے میں جتھے بھی ہوواں اللہ اتھے برکتاں دے خزانے کھول دیندے نے وَأَوْصَانِي بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ تے رب نے مینوں نماز دا بھی حکم دیتا ہے زکوٰۃ دا بھی حکم دیتا ہے ما دمت حیا جب تک میں زندہ رہواں اللہ دی عبادت کردا رہواں تے اللہ دی عبادت دے نال نال رب نے مینوں اے حکم دیتا ہے وَبَرًّا بِوَالِدَتِي وَبَرًّا بِوَالِدَتِي وَلَمْ يَجْعَلْنِي جَبَّارًا شَقِيًّا اللہ نے مینوں ماں دی خدمت کرن دا بھی حکم دیتا ہے ماں نہ نیکی کرن دا بھی حکم دیتا ہے والسلام علی یوم ولدت ویوم اموت ویوم ابعث حیا ماں باپ نو اللہ نے مقام عطا کیتا ہے میں دس رہا ہاں اللہ نے اپنے حق دے نال ماں باپ دا حق بیان کیتا ہے تے جدوں بھی ماں دکھی ہوئی ہے باپ دکھی ہویا ہے اللہ نے قانون فطرت نو توڑ کے قدرت دا مظاہرہ کر دیتا ہے آؤ میں ایک اور واقعہ سنا دیاں اللہ دے نبی جناب ابراہیم علیہ السلام اپنی بیوی جناب حاجر علیہ السلام
والسلام نو اور اپنے بیٹے جناب اسماعیل علیہ السلام نو جنگل بیابان اندر چھڈ آئے نے، اللہ دے حکم دے نال بیت اللہ دے قریب چھوڑ کے واپس آ گئے نے۔ تھوڑا جہا کھانا ہے، تھوڑیاں جیاں کھجوراں نے، تھوڑا جہا پانی ختم ہو جاندا ہے تے ماں دے کولوں اپنے بیٹے دی پیاس برداشت نہیں ہوندی، اپنے بیٹے دی بھوک برداشت نہیں ہوندی۔ ماں اس دکھ دی وجہ تو تڑپ دیے، کدی صفا پہاڑی تے چڑھ دیے، کدی مروہ وال دوڑ کے چڑھ دیے، کدی پھر صفا تے جاندی ہے۔ جدوں اولاد دے حوالے نال ماں دکھی ہوندی ہے، اللہ نے جناب اسماعیل دی اڈی دے نال ایسا چشمہ جاری کر دیتا ہے جنوں زم زم کے آ جاندا ہے۔ حالاں وہ پتھریلا علاقہ ہے، تیل والی زمین چو اللہ نے ایسا پانی والا مبارک چشمہ جاری کیتا ہے جدے بارے نبی علیہ السلام فرماندے نے ماؤ زمزم لما شرب لہ، یہ ایسی برکت والا پانی ہے جس نیت مراد نال پیو گے اللہ وہ نیت ہی پوری کر دے گا۔ پھر دعا نہ کر لئیے، موقع آ گیا ہے جمعے دی قبولیت، اللہ زمزم پلا تے رج رج پلا، اللہ زمزم پلا تے مکے صدقے پلا، اللہ زمزم پلا مدینے صدقے پلا۔ نبی علیہ السلام فرماندے نے ایسا اللہ نے برکت والا چشمہ جاری کر دیتا ہے، یہ کس وجہ تو قدرت دا ظہور ہویا ہے، معجزے دا ظہور ہو گیا ہے جدوں ماں اپنے بیٹے والوں دکھی ہوئی ہے۔ آج دے نوجوان کتنا بڑا لمحہ فکری ہے، جس ماں نو تو دکھ دینا ہے، جس ماں نو تو ستانا ہے، جس باپ تے واسطے تو دنیا تے ظالم بن گئے ہیں، جس باپ دا جینا تو حرام کر دیتا ہے، اے تے ایسیاں ہستیاں نے اولاد والوں دکھی ہون تے رب انہاں دا دکھ جڑا نا دور کرن واسطے اپنی قدرت دا اظہار کر دیندا ہے۔ صحیح مسلم اندر بھی دلیل موجود ہے، نبی علیہ السلام نے فرمایا ایک بادشاہ سی، او دی قوم ایمان لے آئی تے اونوں برداشت نہ ہویا، کافر سی، انہیں اگ دیاں خندقاں کھدائیاں۔ واقعہ تے کافی لمبا ہے، میں اپنے مضمون دے متعلقہ اشارہ کرنا چاہنا۔ خندق کھدائیے، ایمان والیاں نو اگ اندر سڑدا جا رہے ہے، جدو ایمان والیاں نو جلایا جا رہے ہے تے انہاں دے اندر ایک ایمان والی عورت بھی ہے، اپنا بچہ اپنے سینے نہ اٹھایا ہے تے خندق دی اگ تے نو لیا دتا جاندا ہے تے جدو جلاداں نے ایدا بچہ کھو کے اگ اندر سٹنا چاہیا ہے تے ماں دے کلیجے تے آریاں چل گئی، ماں ذرا ڈول دیے، اولاد دی تکلیف ماپیاں کولوں برداشت نہیں نہ ہوندی۔ ماں نو کیسا شان اللہ نے عطا کیتا ہے، جدوں بیٹے والوں دکھی ہوئی اللہ نے قانون فطرت نو ختم کر کے قدرت دا اظہار کر دیتا۔ اللہ فرماندے نے اے دودھ پیندا بچہ قوت گویائی مل گئی تے بچہ بول کے آندا یا امّا اصبری فإنکی علی الحق، اے نہ ڈول نہ پریشان ہو، تو تے حق تے میں، تو تے ایمان دی خاطر جان دے رہی ہے، ماں صبر کر، اے نار نہیں ہو، اللہ جنت دی گلزار بنا دے گا۔ میں دسنا چاہنا ماں بچے والوں دکھی ہوئی ہے، اللہ نے ایسا شان عطا کیتا ہے، قانون فطرت نو اللہ نے ختم کر کے قدرت دا اظہار کر دیتا ہے۔ تائیں قرآن کہہ رہے ہیں وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا کریما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا۔
मापियां दा शान किन्ना है, मापियां दी अजमत किन्नी है, मापियां दे हक हुकूक कितने बड़े ने। अल्लाह दे नबी जनाब यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम अल्लाह ने शान दिती है। नबी अलैहिस्सलाम फरमांदे ने अल करीम इब्नुल करीम इब्निल करीम इब्निल करीम यूसुफ इब्नु याकूब इब्नी इसहाक इब्नी इब्राहीम। जे दुनिया अंदर तुसी इज्जत वाला वेखना है, इज्जत वाले दा बेटा देखना है, इज्जत वाले दा पोता देखना है, इज्जत वाले दा पड़पोता देखना है, ते जनाब यूसुफ अलैहिस्सलाम नु वेख लवो। खुद भी इज्जत वाले, बाप भी इज्जत वाला, दादा भी इज्जत वाला, परदादा भी इज्जत वाला। अल्लाह ने इन्ना शान दिता है, पर वजह की है अपने मापियां दा किन्ना एहतराम करदे ने। जदों माँ बाप मिस्र अंदर आए ते कुरान बयान करदा वरफा अबवैहि अलल अर्श, जिस तखत ते जनाब यूसुफ अलैहिस्सलाम तशरीफ फरमा सन, उस तखत ते अपने तो उच्ची जगह ते अपने माँ बाप नू बिठाया। इन्ना अदब, इन्ना एहतराम माँ बाप दे बराबर भी नहीं। माँ बाप नू अपने तखत ते उच्ची जगह ते बिठाया, उच्ची जगह ते उन्हां नू बिठाया, इज्जत कीती, एहतराम कीता। और नबी अलैहिस्सलाम ने भी इहो ही हुक्म इरशाद फरमाया। अल्लाह दबुल मुफरद अंदर वाक़या मौजूद है। जग्गां दे पीर रब दे हबीब सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दो बंदियां नू जांदियां वेखिया ते आपने एक बंदे नू सवाल कीता, तेरे नाल कौन है? आंदा आंदा अल्लाह दे नबी जी मेरे नाल मेरे अब्बा जी ने। फरमाया जे तेरे अब्बा जी ने ते अपने अब्बू जी तो अगे अगे क्यों चल रहे हैं? अपने अब्बू जी दे पीछे चल। ला तमशी अमामहू वला तजलिस कबलहू। जब तक तेरा बाप तेरे नाल चल रहा होए, तेनू तेरे बाप तो अगे चलन दी भी इजाजत नहीं। माँ बाप दा इन्ना शान है। फरमाया किसी जगह ते पहुंच जाओ, जब तक तेरा माँ बाप बैठ ना जाए उन्हां दे बैठन तो पहला तेनू बैठन दी भी इजाजत नहीं। इन्ना हक रब ने बनाया। लेकिन अज अफसोस, सद अफसोस, जिमें जिमें लोग दीन तो दूर होंदे जा रहे ने, फितरत तो दूर होंदे जा रहे ने, जिन्ना रब ने फितरी चीज बनाई सी, खैर खाही वाली चीज बनाई सी, इंसान उन्ना ही अपनी खैर खाही चीज दा दुश्मन बन गया। और सिर्फ खुद ही दुश्मन नहीं बल्कि अहले ईमान दे नाल जिवें गैर मुसलिमां ने, काफिरां ने, अंग्रेज़ां ने, हिंदुआं ने, सिखां ने, यहूदियां और ईसाइयां ने जिवें ईमान ते इस्लाम और दीन दे हवाले नाल साजिशां करके अहले इस्लाम दे वास्ते जो बहुत बड़ी अल्लाह ने खैर अता कीती सी ओदे बारे नफरत पैदा कीती है। एवें अहले ईमान दे वास्ते, औलाद दे वास्ते माँ बाप भी अल्लाह ने बड़ी वड्डी खैर बनाई सी, बहुत बड़ी नेमत बनाई सी। उन्हां माँ बाप दे हवाले दे नाल भी औलाद दे अंदर नफरत पैदा कर दी है। जो कल्चर दिता है ड्रामे दा, जो कल्चर दिता है फिल्म दा, जो कल्चर दिता है नावल अफसानियां दियां झूठियां कहानियां दा, कि माँ बाप तुहाडे बेवफा ने, माँ बाप तुहाडे जिहड़ा ना बड़ा जुल्म करते ने, ये पुराने माहौल दे ने, इन्हां नूं नवां की पता, ये तुहाडी इंजॉयमेंट दे अंदर मुदाखलत करते ने, तुसी अपनी जिंदगी आप जीण दे हक हो। इस तरह दियां नफरत दे टीके लाए ड्रामियां दे जरिए, फिल्मां दे जरिए, और नाल जरबुल मिसल भी बनाई कि ताकि माँ बाप का शान कम किया जाए। जरबुल मिसल बना के लोगों अंदर की मशहूर कर दिता जी, कुत्ता बड़ा वफादार है। एक गैर मुस्लिम दी साजिश है जो मुसलमाना दी जुबान ते आ गई, ते मुसलमान ने भी समझना शुरू कर दिता कुत्ता ते बड़ा वफादार है, पर मेरी माँ मेरी वफादार नहीं, मेरा बाप मेरा वफादार नहीं। जिन्हें तेरी जवानी दी खातर लोगां दियां गालां भी सुनियां, धक्के भी बर्दाश्त कीते, सारा कुछ चिरचिरांदी धूप अंदर गर्मी दे मौसम अंदर बर्दाश्त कीता,
اپنی اولاد دی واسطے محنت کردا رہیا، مزدوری کردا رہیا، جیڑی ماں تیرے واسطے کھانا بناندی رہی، تیرے کپڑے استری کردی رہی، کپڑے توندی رہی، تیری گرمی تے سردی دا خیال کردی رہی، اس ماں باپ دے بارے تے اے نفرت دیتی گئی کہ ماں باپ جڑے نے او بے وفا نے، پر کتا بڑا وفادار ہے۔ کتے دی وفاداری انہوں سکھائی گئی۔ حالانکہ اگر اللہ دا قرآن پڑھیا جائے نا تے اللہ نے جتھے سب تو زیادہ مذمت والی مثال تے تشبیہ دیتی ہے نا، اتھے اللہ نے کتے دی تشبیہ دیتی۔ فَمَثَلُهُ كَمَثَلِ الْكَلْبِ، فرمایا انہاں دی مثال تے کتیاں جیسی ہے۔ کتا بھی کچھ نہ کچھ حیا کردا ہے، پر انہاں نوں تے او بھی حیا نہیں دین دا، اسلام دا، اے اپنی منمانی دی زندگی گزار دے نے۔ اللہ مثالاں بیان کرے کتے دی مذمت واسطے، غیر مسلم بیان کرے او دی تعریف واسطے۔ اور جدو ضرب المثل بنا دیتی گئی، پھر انہاں اوہی کیتا ہے، انہاں دے بیڈ روم اندر کتا تے سو سکدا ہے پر بڈھا باپ نہیں سو سکدا۔ کاش ضرب المثل اے بنائی جاندی، باپ بڑا وفادار ہے، ماں بڑی وفادار ہے، ضرب المثل اندر اے مثال بیان کرو، لے آؤ ہاں لب کے ایڈی کو وفاداری مل دی ہے۔ دنیا تے اج دا دور ہے نا، انٹرویو جاب تے بڑے معاملات تے دنیا دی ہوس چڑھ گئی ہے، تے 8 گھنٹے ڈیوٹی دینی ہوئے، سب تو پہلا سوال کی ہوندا ہے؟ مینوں لبے گا کی؟ تنخواہ کنی دیو گے؟ مزدوری کنی دیو گے؟ اجرت کتنی دیو گے؟ ماں دی وفاداری ویخ، کنے سال انہیں 24 گھنٹے ڈیوٹی دیتی ہے، 8 گھنٹے نہیں، 6 گھنٹے نہیں، 24 گھنٹے ڈیوٹی دیتی ہے۔ تیرے باپ نے 24 گھنٹے ڈیوٹی دیتی ہے، تیرے آرام دا خیال کیتا ہے، تیرے ہر دکھ درد دا خیال کیتا ہے۔ جب تک تو کھا نہیں سا لیندا، باپ باپ نو نیند نہیں سی آوندی کہ تو کھاندا کیوں نہیں؟ اج جوان ہو گئے ہیں تے تیرے چ اتنی نفرت پیدا ہو گئی ہے۔ ماں باپ دی تے حالت ایسی، تو کھاندا نہیں سا، نیند نہیں سی ہوندی، تو ایڈا ظالم تے بدبخت ہو گیا ہے۔ اج تیرا ماں باپ تیرے مال چو کھاندا ہے تے تینوں بدبختہ نیند نہیں آندی۔ تیری نیند اس واسطے حرام ہو گئی کہ میرا ماں باپ کھاندا کیوں ہے؟ حالانکہ اللہ نے اتنا بڑا حق بیان کیتا ہے، فرمایا جتھے ادب کرنا ہے، احترام کرنا ہے، اتھے مال اس طرح نچھاور کرنا ہے، دامن پھیلا دینا ہے، بازو پھیلا دینے نے۔ یسألونک ماذا ینفقون، اے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم تواڈے کولوں سوال کر دینے، اسی جوان ہو گئے ہیں، کمان لگ پے ہیں، تنخواہ آنی شروع ہو گئی ہے، پیسے آنے شروع ہو گئے نے، اسی اپنا مال سب تو پہلے کتھے خرچ کریے؟ فرمایا قل ما انفقتم من خیر فللوالدین، تواڈی تنخواہ تواڈے مال اندر سب تو پہلا حق تواڈے ماں باپ دا ہے۔ اتنا بڑا حق کہ نبی علیہ الصلوۃ والسلام کو ایک شکایت لگان والے نے شکایت لائی، اللہ دے نبی میرا باپ میرے پوچھیوں بغیر میرا مال استعمال کردا ہے۔ آپ نے فرمایا انت و مالک لابیک، آئندہ تو بعد دربار نبوت اندر شکایت نہ کری، تمہیں تے تیرا مال بھی تیرے باپ دا ہی ہے، تے جیڑا تیرے باپ نے پوری زندگی دی کمائی کیتی ہے تو اس مال تے لڑائی کرنا ہے اور باپ نو عدالتاں کچہریاں اندر ذلیل و رسوا کرنا ہے، گرے بان پکڑنا ہے کہ میرا حصہ کڈو جیڑا میرا حصہ بندا ہے۔ شریعت تے کہہ رہی ہے تیرا مال کمایا تیرے باپ دے، تے تیرے باپ دا مال کمایا وہ باپ دا ہی ہے، تیرا نہیں، تیرا ادو بنے گا جدو تیرا باپ دنیا تو چلا جائے گا۔ لیکن افسوس در افسوس کی کیا جا سکتا ہے، دین تو دور کیتا جا رہا ہے اور اہل اسلام نو یہ سازش سمجھ ہی نہیں آ رہی، وہ بھی اپنی اولاد نو وہی تربیت، ہن جیڑا اسلام، جیڑا دین، جیڑا قرآن، جیڑا اللہ دا پیغام اولاد نو ایتھوں تک حق سنا رہے ہے، جدوں او اپنے بچیاں نو نال لے کے آئے گا، دین دا علم پڑھائے گا، مسجد وال لے کے آئے گا، یہ باتاں سنے گا، یہ نصیحتاں سنے گا، تے خود بخود اولاد فرما برداری کرے گی۔ تو جدوں اولاد نو رکھنا ہی انہاں چیزاں تو دور ہے تے انہاں نو وہی گھر اندر نیٹ دا ماحول دے کے جدوں انگریزاں دا تے غیر مسلماں دا کلچر ہی پڑھانا ہے، پھر انہاں وہی سلوک کرنا ہے کہ کتا تے ساڈے نال رہ سکدا ہے پر باپ نہیں ساڈے نال رہ سکدا۔
यारां वास्ते ते सारियां मुहब्बतां ने। यार किसी औखे वेले एक बारी जिंदगी च काम आ जाए, पूरी जिंदगी ओहदा एहसान याद करदा है। ते पता की आंदा है, ओ वफादार यार ते ओही है जिहड़ा औखे वेले काम आए। मां दी वफादारी भुल गया है जिन्हें 10 साल तेरे औखियां वेलियां च तेरियां खिदमतां कीतियां ने। तो अल्लाह ने शान अता कीता है, अल्लाह ने मकाम अता कीता है। मैं अज उनवान क्यों पढ़ा रहा, उसकी वजह ये वे, गुज़श्ता 2 दिन पहले 14 मई को मां के नाम से मदर डे मनाया गया है, और आने वाले महीने अंदर जून के तीसरे इतवार को फादर डे मनाया जाएगा। अजीब एक जनाब सूरत हाल गैर मुसलिमां ने बना दी, और मुसलमान इनू बड़ा प्रोवाइड करता है, बड़ा पसंद करता है, बड़ा बढ़ चढ़ के दिन मनाता है। बस रस्मी अंदाज नाल साडे दीनी मामलात कर दिते गए। हुण मैनू दसो, मां भी हुण तरसेगी 14 मई वाले दिन नूं कि साल बाद 14 मई आएगा तो मैनू औलाद की कोई मोहब्बत मिलेगी। बाप तरसेगा जून के तीसरे इतवार नूं। रस्मी अंदाज ना दिन बना दिते गए, रस्मी अंदाज ना बस कर दिता गया, और उस दिन बस जी असी मां का दिन मना लिया तो मां का हक अदा हो गया। मां बाप का तो इतना बड़ा हक है। हजरत अब्दुल्ला बिन उमर रजी अल्लाह तआला अन्हु बैतुल्ला दा तवाफ कर रहे ने। यमन चो एक बंदा आया, उन्हें मां नू अपने कंधियां ते उठा के बैतुल्ला दा हज करवाया, बैतुल्ला दियां ज़ियारतां करवाइयां ने, बैतुल्ला दा उमरा करवाया। ते जदों हज ते उमरा करवा लिया, हज़रत अब्दुल्ला बिन उमर रजी अल्लाह तआला अन्हु मां नू मसला पुछदा है, ए अब्दुल्ला बिन उमर रजी अल्लाह तआला अन्हु मां, मैं अपने मां दा फरमा बरदार ऊंट ते सवारी बन के सारे काम सर अंजाम दिते ने। यमन चो मां नू उठाया, कंधियां ते उठा के मक्के अंदर लैके आया, सारियां ज़ियारतां करवाइयां ने। हुण वापस मां नू भी कंधियां ते उठा के यमन लैके जाना है। क्या मैं अपनी मां दा हक अदा कर दिता है? ते हज़रत अब्दुल्ला बिन उमर दियां चीखां निकल गईयां, फरमान लगे हक अदा करन दी गल करना, ला ला हक अदा करना ते दूर दी गल है। एक नाखून जिहड़ा कटिया होए तू ते अपनी मां दा कटे होए नाखून दे बराबर भी हक अदा ने कीता। उस मां दा ते इतना बड़ा हक सी, उस बाप दा ते इतना बड़ा हक सी, जिस मां बाप नू अज बोझ समझिया जा रहा है। ये ते अल्लाह दी बहुत बड़ी नेमत है। और जिवें मैं अर्ज कीता है, रस्मी अंदाज अंदर असी बड़े दलेर हाँ, रस्मी अंदाज अंदर असी बड़े शेर हाँ। सारियां दी बात नहीं करता, बड़े बड़े माशाअल्लाह अपने माँ बाप दे फरमा बरदार भी ने, लेकिन ऐसे अफराद दी कसरत साडे मुआशरे अंदर मौजूद है। कदी मां दा दिन मना लिया, कदी बाप दा दिन मना लिया। बाप दवाई तो तरसदा रहा है, बाप जिंदा सी वो जनाब फल दे एक दाने तो तरसदा रहा है। ते जदों बाप दुनिया तो गया, हुण लोकां नूं विखाण वास्ते कुल ते 60-60 हज़ार दा 1-1 लाख दा फ्रूट तकसीम कर रहा है। इहदे नालों बेहतर नहीं सी जिंदा बाप नूं फल खिलांदा जिहड़ा तरसदा रहा है 1-1 दाने तो। ते की समझना है सारा कुछ करके बड़ी शान मिल जाएगी? अल्लाह दुनिया ते भी जलील कर देंदा जे मापियां दी खिदमत ना करे, मापियां दा गुस्ताख होए अल्लाह आखरत अंदर भी जलील कर देंदा है। सहीहुल बुखारी अंदर है, ओ जनाबे जुरैज राहिमाहुल्लाह ने मां दी आवाज़ ते सिर्फ लब्बैक नहीं आखिया, जवाब नहीं दिता। अल्लाह ने दुनिया ते ही इन्ना परेशान किया, लोगों ने आके इबादत खाना भी टा दिता ते नाल बड़ा मारिया भी है। मां दी बददुआ लग गई। ये हस्तियां ते इन्नी शान वालियां ने, इन्ने मकाम वालियां ने कि नबी अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने अल्लाह ने इन्ना शान दिता है कि बाप जदों अपनी औलाद दे हक अंदर कोई दुआ करे, अल्लाह बाप दे उठे हाथ औलाद दे हक अंदर रद्द ही नहीं करता। जिदी रब नहीं मोड़ता, तू एक 100 रुपए दे फल वास्ते ओदी बात नू रद्द कर दिता है, एक यार पिछे ओदी रद्द कर देना बात जिदी रब नहीं मोड़ता। ऐसी शान अल्लाह ने। और मां
मां दे अल्लाह ने क्या कहने, बाप दी ते दुआ अल्लाह रद्द नहीं ना करदा, ते मां नू अल्लाह ने शान दिता है जेड़ा मां दी खिदमत करे अल्लाह ओनू मुस्तजाब दावात बना देंदे ने, अल्लाह ओदी दुआ रद्द नहीं करदे। पढ़ो सही मुस्लिम चो वैसे करनी राहिमाहुल्लाह दा वाकया, नबी अलैहिस्सलाम ने की फरमाया, फरमाया उमर अगर मुलाकात हो जाए अपने गुनाहां दी माफ़ी दी दुआ करवाई, ओ मां दी ऐसी खिदमत करने वाला है अल्लाह ने उन्हें ऐसा शान दे दिता है, लऊ अक़समा अल्लाह ला बर्रहू, रब ते कसम ही पा दे अल्लाह ओदी कसम पूरी करके ओदी लाज रख देंदा है। ए मां दा फरमा बरदार है जिहदी रब लाज रखदा है, ते जेड़ा मां बाप दा गुस्ताख होए दुनिया में बर्बाद ते आखरत किवें बर्बाद है। सुनन नसाई अंदर रिवायत मौजूद है, दीगर हदीस दियां किताबां अंदर फरमाया 3 बंदे ऐसे ने अल्लाह ने उन्हां ते जन्नत हराम कर दी है, ते अल्लाह क़यामत वाले दिन उन्हां ते नजरे रहमत नाल नहीं वेखेगा। उन्हां चो सब तो पहला बदबख्त होवे अल आकुल वालिदई, जेड़ा अपने माँ बाप दा नाफरमान है। जन्नत हराम है जे मापियां दा नाफरमान है। अल्लाह नजरे रहमत नहीं करता, दुनिया भी रब बर्बाद कर देंदा है, आखरत भी रब बर्बाद कर देंदा है। सर्वे करके वेखो उन्हां गैर मुसलिमां दे इलाके अंदर जिन्हां मावां नू ओल्ड हाउस अंदर सुट दिता है, जिन्हां ने बापां नू ओल्ड हाउस अंदर सुट दिता है, मापे एड़ियां रगड़ रगड़ के दुनिया तो जांदे ने, ते जे माँ बाप नू इन्ना परेशान कीता है ते औलाद ने कोई सुख नहीं कटिया। औलादां भी बर्बाद, अगों उन्हां दियां औलादां उन्हां नाल वो सलूक कर रही हैं, बर्बाद हो गई ना दुनिया। ते अज दे मुआशरे अंदर भी जिन्हें माँ बाप नू सताया वो परेशान ही होया, दुनिया भी अल्लाह ने जलील कर दी, इतनी तंग की थी। सूरह यूसुफ पढ़ो, नबियां दे बेटे सन ना जनाबे यकूब अलैहिस्सलाम दे, ते उन्हां बाप नू रुलाया औलाद अल्लों, यूसुफ अलैहिस्सलाम नू दूर करके अल्लाह ने दुनिया ते इन्ना रुसवा कीता है, आप बादशाह दे कोल सदका मंगन ते मजबूर हो गए सन। अज जिहड़ी साडी मईशत दी बर्बादी है ना, ओदी एक वजह यह भी है कि औलाद माँ बाप की नाफरमान बन गई है, अखां कढ़ दी है। की बचदा उस बाप दे पल्ले अंदर जिन्हों औलाद अखां कढ़ के विखाए, जिन्हें उन्होंने पालिया भी है, पोसिया भी है, खिदमतां भी कीतियां ने। तो बहर हाल ये दावते फ़िक्र है, एक बहुत बड़ा पैगाम है कि दिन मनाने वास्ते अल्लाह ने हस्तियां नहीं दितियां, अल्लाह ने जन्नत बनाने वास्ते दितियां ने। इन्हां दी खिदमत करो, अपनी जन्नत नू कमाओ। आखिर दावाना अनिल हम्दुलिल्लाह।